آزاد کشمیر وچ وڈے پیمانے تے احتجاج ہوئے، جنہاں نہ صرف مقامی سطح تے بلکہ قومی تے بین الاقوامی سطح تے وی توجہ حاصل کیتی۔ اس احتجاج دی اصل بنیاد کی سی؟ عوام دے مسائل سی، جنہاں دے وچ سب توں وڈا مسئلہ مہنگائی، بجلی دے ودھدے ہوئے بل، روزگار دی کمی تے بنیادی سہولتاں دی جیہڑا نا فراہمی، اوہ وی شامل سی۔ عوامی ایکشن کمیٹی نے ان مسائل نوں اجاگر کرن واسطے اک پرامن تحریک دا آغاز کیتا۔ اک وڈا جانی نقصان ہویا اور اوہنے اس احتجاج نوں اک نویں رخ تے پا دتا۔ سوال ایہہ پیدا ہوندا ہے کہ اگر ایہہ احتجاج مکمل طور تے پرامن رہندا تے کی اینا زیادہ خون خرابہ ہوندا؟ بالکل نہیں۔ بعض حلقے تاں ایہہ وی کہندے پئے نیں کہ ایہدے پچھے بھارت دی خفیہ ایجنسی دا ہتھ ہے، لیکن حقیقت ایہہ ہے کہ انہاں دعویاں دے پچھے ہجے تک کوئی ٹھوس شواہد پیش نہیں کیتے گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دا ولاگ شروع کردے ہاں جناب۔ ایہہ اک نہایت اہم موضوع ہے، کیونکہ پچھلے دناں آزاد کشمیر وچ وڈے پیمانے تے احتجاج ہوئے، جنہاں نہ صرف مقامی سطح تے بلکہ قومی تے بین الاقوامی سطح تے وی توجہ حاصل کیتی۔ اس احتجاج دی اصل بنیاد کی سی؟ عوام دے مسائل سی، جنہاں دے وچ سب توں وڈا مسئلہ مہنگائی، بجلی دے ودھدے ہوئے بل، روزگار دی کمی تے بنیادی سہولتاں دی جیہڑا نا فراہمی، اوہ وی شامل سی۔ عوامی ایکشن کمیٹی نے ان مسائل نوں اجاگر کرن واسطے اک پرامن تحریک دا آغاز کیتا اور ہزاراں دی تعداد وچ لوک شامل ہوئے۔ انہاں دے مطالبات اپنی جگہ جائز سی اور کسے وی جمہوری معاشرے دے وچ اس طرح دے مطالبات نوں نظر انداز نہیں کیتا جا سکدا۔ لیکن ایتھے بڑے افسوس دی گل ایہہ ہے کہ ایہہ احتجاج زیادہ دیر تک پرامن نہیں رہ سکیا۔ جیویں جیویں وقت لنگھدا رہیا، صورتحال مزید کشیدہ ہوندی گئی، وگڑدی گئی۔ عوام تے پولیس دے درمیان جھڑپاں ہوئیاں۔ نتیجہ ایہہ نکلیا کہ چھ نہتے کشمیری اور تن پولیس اہلکار جیہڑے نیں، اوہ جان دی بازی ہار گئے اور غالباً 170 توں قریب لوگ اس احتجاج دے وچ زخمی وی ہوئے۔ اک وڈا جانی نقصان ہویا اور اوہنے اس احتجاج نوں اک نویں رخ تے پا دتا۔ سوال ایہہ پیدا ہوندا ہے کہ اگر ایہہ احتجاج مکمل طور تے پرامن رہندا تے کی اینا زیادہ خون خرابہ ہوندا؟ بالکل نہیں۔ ایہدا مطلب ہے کہ کسے نہ کسے مرحلے تے شدت پسندی تے اشتعال انگیزی اس تحریک دے وچ شامل ہو گئی، جنہے احتجاج دی اصل روح نوں بہت متاثر کیتا۔ ایتھے اک بیانیہ ایہہ وی سامنے آیا کہ اس احتجاج نوں اک مخصوص قوم پرست گروہ نے ہائی جیک کر لیا۔ بعض حلقے تاں ایہہ وی کہندے پئے نیں کہ ایہدے پچھے بھارت دی خفیہ ایجنسی دا ہتھ ہے، لیکن حقیقت ایہہ ہے کہ انہاں دعویاں دے پچھے ہجے تک کوئی ٹھوس شواہد پیش نہیں کیتے گئے۔ اس واسطے ایہہ الزام منو من قبول کر لینا وی مناسب نہیں۔ آپاں نوں ایہہ چیز سوچنی پئے گی کہ عوامی ایکشن کمیٹی بنیادی طور تے عوامی مسائل دے حل واسطے نکلی سی، مگر اس دوران کچھ عناصر نے اس تحریک نوں تشدد دی طرف دھکیل دتا۔ ایہہ اوہی موڑ سی جتھے اک عوامی تحریک انتشار وچ بدل گئی۔ ناظرین، حکومت پاکستان اور آزاد کشمیر دی قیادت نے اس صورتحال دے اتے فوری طور تے ایکشن لیا۔ وزیر اعظم شہباز شریف نے نہ صرف اک اعلیٰ سطح کمیٹی تشکیل دتی جو کہ عوامی ایکشن کمیٹی نال مذاکرات کرے گی، بلکہ اس توں پہلے کشمیری عوام دے واسطے 23 ارب روپے دا خصوصی ریلیف پیکج وی دتا گیا۔ شہباز شریف نے متاثرہ خاندان دی فوری مدد تے شفاف تحقیقات دا وی حکم دتا، جو کہ اس گل دا واضح ثبوت ہے کہ حکومت عوام دے دکھ درد نوں سنجیدگی نال لیندی ہے۔ ہن معاملہ ایہہ ہے کہ مسائل دا حل ہمیشہ گل بات یا جمہوری طریقے نال ہی نکلدا ہے۔ اگر عوامی ایکشن کمیٹی واقعی عوامی نمائندہ ہے اور ایہدے دکھ درد دی ترجمانی کردا ہے تے ایہنوں مذاکرات دی میز تے آنا چاہیدا ہے۔ اور اگر اوہ ایداں نہیں کردی تے سوال ایہہ اٹھے گا کہ ایہدا فیر اصل ایجنڈا کی ہے؟ مفاد ہے یا فیر کچھ ہور ہے؟ اس وقت آزاد کشمیر دی عوام وی ایہی چاہندی ہے کہ ان مسائل دے اتے پرامن تے جمہوری طریقے نال کوئی حل ہووے، کیونکہ اوہ خون خرابے تے انتشار توں تنگ آ چکے۔ اس واسطے ہن ایہہ مسئلہ عوامی قیادت دے ہتھ وچ ہے۔ کہ اوہ مسائل دے حل واسطے کوئی بات چیت دا، کوئی گل بات دا کوئی راستہ اپناندی ہے یا کشمیری عوام نوں مزید مسائل دے وچ دھکیل دیندی ہے۔ سو سنن والے، ایہہ وی جاننا ضروری ہے کہ سچ ایہی ہے کہ کشمیری عوام دی آواز نوں دبایا نہیں جا سکدا، لیکن نال دی نال تشدد تے انتشار نوں وی جائز قرار نہیں دتا جا سکدا۔ اگر آپاں ایہہ چاہنے آں کہ آزاد کشمیر دے وچ سکون تے ترقی آئے تے اوہدا راستہ صرف اور صرف مکالمہ، گل بات اور جمہوری عمل ہے، نہ کہ الزام تراشی یا طاقت دا استعمال۔ اور ایتھے ایہہ چیز کوٹ کرنا، اوہ کہندے نیں نا کہ گھر دے مسائل جیہڑے نیں نا، اگر اوہ انسان نوں نہ ہون نا، تے باہر دیاں جنیاں مرضی پریشانیاں، دکھ تکلیفاں ہون، اوہ انسان نوں کچھ نہیں کہندیاں ہیگیاں۔ لیکن جے گھر دے وچ ہی مسئلے ہون نا، فیر انسان باہر دے مسئلے وی حل نہیں کر سکدا۔ تے بندہ گھروں نہ تنگ ہووے، باہروں بھاویں جنا مرضی تنگ ہووے، تے بندہ زندگی نوں لے کے اگے ٹر پیندا ہے۔ تہانوں ایہہ گل سمجھ آ گئی ہوئے گی۔ پاکستان اس وقت جیہڑا نا اوہ پوری دنیا دے وچ ابھردا ہویا اک ملک بندا جا رہیا ہے اور نال ہی نال ملک دے وچ پیدا ہون والیاں کشیدگیاں جیہڑیاں ہیگیاں نیں، اوہناں دے بارے چ وی سامنا کرنا پے رہیا۔ بہرحال، اللہ تعالیٰ پاکستان دے وچ امن نوں قائم و دائم رکھے اور پاکستان دی حفاظت کرے۔ تہاڈی ملاقات ہوئے گی ہن اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔